بسم اللہ الرحمن الرحیم۔ ہون بلا تاخیر میں دعوت خطاب دیاں گا ساڑھے آئے ہوئے معزز مہمان محترم جناب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب انہاں کے گزارش کراں گا اپنے خیالات دا اظہار فرمان۔ محترم جناب حافظ محمد یوسف پسروری صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضى۔ رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما كان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین وكان اللہ بكل شیء علیما۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم ثلاثون کذابون دجالون وانا خاتم النبیین لا نبی بعدی۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم ان لی اسماء انا محمد وانا احمد صلی اللہ علیہ وسلم وانا الحاشر يحشر الناس على قدمی وانا الماہی یمحو اللہ بی الکفر وانا العاقب لیس بعدہ نبی۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم اوتیت جوامع القلم ونصرت بالرعب واحلت لی الغنائم وجعلت لی الارض مسجدا وطہورا وارسلت الى الخلق کافہ وختم بی النبیون اوتیت الشفاعۃ۔ صدق اللہ العظیم۔ تیری پرواز کہ تو لوح و قلم تک پہنچا، میری پرواز کہ میں تیرے قدم تک پہنچا۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس واس۔ قرآن پاک دی ایک آیت مقدسہ نو
میں تسا احباب دے سامنے پڑھے ہے ما کان محمد صلی اللہ علیہ وسلم ابا احد من رجالکم، نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم مرداں دے وچوں کسے دے باپ، ولیکن رسول اللہ، او اللہ دے رسول نے، وخاتم النبیین، اور او خاتم النبیین نے، انہاں تو بعد قیامت تک کوئی نبی نہیں، کوئی دین نہیں، کوئی شریعت نہیں۔ وَقَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا، اور او اللہ کائنات دی ہر چیز نو جانن والا ہے۔ کچھ میں حدیث پڑھیاں نہیں، ختم نبوت دا جڑا مسئلہ ہے نا، اور عقیدہ ختم نبوت ہر مسلمان دا ہونا چاہیے۔ جدا ختم نبوت دا عقیدہ نہیں، وہ بندہ مسلمان نہیں۔ 1,24,000 انبیاء دنیا چ جلوہ گر ہوئے، ہر نبی نو اللہ نے شریعت نہ نوازے، اور کچھ انبیاء ایسے بھی سن جنہاں نو کتاباں بھی دتیاں، نبوتاں بھی دتیاں، شریعتاں نہ بھی نواز، لیکن ہر نبی نو اللہ نے نبوت دا تاج پہنایا ہے، تے ساڈے نبی نو اللہ نے 2 تاج پہنائے، ایک نبوت دا، دوجا ختم نبوت دا، کہ او نبوت دی گاڑی جیڑی آدم تو چلی، کتے نوح تے بریک ماری، کتے عیسیٰ تے بریک ماری، عیسیٰ دی چلدی چلدی آمینہ دے لال تے روک گئی، جس طرح عوامی گنڈی لاہور تو چل دی ہے، کتے خانے وار روک دی ہے، سکھر روڑی روک دی ہے، پھر چلدی چلدی کراچی جاؤ دا آخری اسٹیشن ہے، اس تو اگے وہ گڈی جڑا چلائے گا سیدھی سمندر چ ڈگے۔ اس طرح نبوت دی گاڑی آمینہ دے لال تے روک چکی ہے، ہن اس گڈی نو جڑا اگے چلائے گا سیدھی جہنم چ ڈگے۔ تو عقیدہ ختم نبوت بڑا اچھا اور سچا عقیدہ ہے۔ ایک بندہ نمازاں پڑھتا ہے، روزے رکھتا ہے، حج کرتا ہے، عمرہ کرتا ہے، تمام اسلام دے ارکان پورے کرتا ہے، اگر او دا عقیدہ ختم نبوت ٹھیک نہیں، او دا کوئی عمل بھی رب دی عدالت ٹھیک نہیں۔ اور یہ ایسا عقیدہ ہے کہ جدی کانفرنس اللہ نے سب تو پہلے عالم ارواح کی تھی، سارے نبیوں نو اللہ نے بلایا، انہاں دیاں روحاں نو کٹھیاں کیا، ایویں سمجھو کہ سامعین 1.25 لاکھ انبیاء نے، تے جلسہ عقیدہ ختم نبوت اور عظمت مصطفیٰ، تے خطیب خود خدا ہے، تے اللہ لگے نے ہن نبیاں نہ گل کر، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ
لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ یہ گل کدوں ہوئی ہے؟ کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی، آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بابل پیش گوئی ہوئی سی، شمشان زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی۔ وہ سمجھ آؤں ڈئی جی دیکھو تو ہی بھی پائی اور سردی آگئی ہے کاٹ ہی آؤں دینے بندے آئی تے پھر بھی کچھ 4 بندے کٹھے ہوئی پہ۔ اے میرے آدم، اے میرے موسیٰ، اے میرے عیسیٰ، اے میرے ہود، اے میرے شعیب، اے میرے یعقوب، اے میرے یوسف، جی جی اللہ جی کی حکم ہے؟ فرمایا تھانوں کلاہ نبوت دے دیاں، کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں، امامتاں دے تاج پہنا دیاں، تھوڑیاں کتاباں نبوتاں شریعتاں دا سکہ جاری اور ساری ہوئے۔ اسے دوران ثم جاءکم رسول، پھر میرا رسول آ جائے، اللہ جی تسی دس دیو پھر ایسا کی کرنا ہے؟ فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ، وہ دے آن تو بعد تسا اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے، اپنیاں کتاباں دیاں مہراں نہیں چلانیاں، بلکہ اپنیاں شریعتاں دا نظام نہیں چلانا، امامتاں دے مسلیاں نو کٹھیاں کر دینا ہے، سارا اپنیاں نبوتاں کتاباں شریعتاں امامتاں سارا کچھ چھڑ کے تسا آمینہ دے لال دا تابعہ دار بن جانا ہے۔ یہ کنہاں نو کیا جا رہے ہیں؟ پہلو منو اے وعدہ دیو تے پھر تھانو نبوت ملے گی۔ اللہ نے نبیوں کیا پہلو منو وعدہ دیو پھر نبوت ملے گی۔ ہون آقا دے آن تو بعد کسی نبی دی نبوت شریعت قیامت تک نہیں چل سکتی۔ ہون قیامت آ سکتی ہے، نواں نبی آ سکتا نہیں۔ ہر نبی دی شریعت نبوت کیوں نہیں چل سکتی؟ یہ علت کی یہ وجہ کی کوئی جو تھوڑا پوچھ لے پی کی گال لے کیوں نہیں چل سکتی؟ ہونے دا جواب سنو، ایک ایک بات کو نوٹ کرو، کیونکہ آدم دنیا تو چلے گئے، انہاں دی نبوت بھی نال ہی لے گئے، تے 10 صحیفے جڑے نازل ہوئے سن وہ بھی نال ہی لے گئے۔ حضرت نوح گئے، نبوت گئی، شریعت بھی نال ہی گئی۔ حضرت شیش پہ اللہ نے 50 صحیفے نازل کی تھے، جدو نبی شیش دنیا تو چلے گئے، نبوت بھی نال ہی تے صحیفے بھی نال ہی گئے، 50 ہی۔ نبی ادریس تے 30 صحیفے نازل کی تھے، وہ دنیا تو چلے گئے، نبوت بھی گئی نال ہی صحیفے بھی لے گئے۔
نبی ابراہیم تے 10 صحیفے نازل کیتے، ابراہیم دنیا تو چلے گئے، نبوت بھی گئی تے صحیفے بھی نال ہی گئے۔ موسیٰ دنیا تو چلے گئے، نبوت بھی گئی، تورات بھی گئی۔ عیسیٰ دنیا تو اٹھائے گئے، نبوت بھی گئی تے انجیل بھی نال ہی گئی۔ نبی داؤد دنیا تو چلے گئے، زبور بھی نال ہی لے گئے، نبوت بھی 1,24,000 انبیاء دنیا تو چلے گئے، نبوت بھی نال ہی، شریعت بھی نال ہی لے گئے۔ آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے، آپ دی نبوت بھی قیامت تک کے، آپ دی شریعت بھی قیامت تک کے۔ ہن نواں نبی بھی کوئی نہیں تے نواں دین بھی، بولیے نواں دین بھی کوئی نہیں، نوی شریعت بھی کوئی نہیں تے نواں دین بھی کوئی نہیں، کیونکہ قیامت آ سکتی ہے نواں نبی نوی شریعت، کیونکہ نواں نبی آئے گا، نواں دین آئے گا، نوی شریعت۔ تو جدو نواں نبی آنا ہی نہیں تو نواں دین کتوں ہونا ہے؟ ہن مولویاں دا بنایا ہوا دین نہیں، ان وہی دین نہیں مانتے۔ ایویں جیڑا مرضی مولوی پگ بننے دے آکھے بھی میری بات بھی دین ہے۔ کسی نے جبہ کس لیا دے میں بھی بڑا علامت الدہر علم و بالکل باہر ہاں، خطیب لسانی اتو بندہ بھی چودنا نہیں، تو آکھے میری بات بھی دین ہے۔ کیوں وہی دین منی ہے بھائی؟ سانو اللہ نے عقل دیتی ہے، فہم و فراست دیتی ہے، سانو رب نے علم دیتا ہے۔ اگر کسی دی بات نو دین منوانا ہے، مور مدینے چو لے کے آؤ، وہ دی مور وہ دی بات تے لگی ہوئے مدینے والے مصطفیٰ دی دین منن واسطے تیار ہے۔ قرب قیامت ایک نبی آئے جدا نہ آئے حضرت عیسیٰ علیہ السلام۔ قرب قیامت آؤ کتے ہونے کس جگہ تے؟ دمشق دے اندر ہونے، یاد کر لو، دمشق دے اندر ایک جامعہ مسجد ہے، او دا ایک سفید رنگ دا مینارہ ہے، وہ مینارہ بن چکے ہے۔ آقا نے فرمایا سی قرب قیامت بنے گا، وہ مینارے دی بین دلیل قیامت دے آثار دے وچوں، یہ مینارہ بن چکے ہے۔ صبح دی اذان ہو چکی ہوئے گی، نماز دا ٹائم قریب ہوئے گا، اذان تو بعد تے نماز تو پہلے، فجر دی اذان تو بعد تے نماز تو پہلے، درمیانے وقت دے اندر حضرت عیسیٰ دا نزول ہونا ہے۔ زرد رنگ دیاں 2 چادرہ نے جنہ چ حضرت عیسیٰ علیہ السلام نے لپیٹیا ہوئے، ایسرا باواں کھلریاں نے، فرشتیاں دے پران دے اتے حضرت عیسیٰ نے اپنی باواں رکھیاں ہوں بازو، اس منارے تے نزول ہوئے گا تے پیشانی والا دے وچوں پانی نچر رہا ہوئے گا، پانی دے قطرات اس پیشانی تے چہرے تے ڈگن کے جویں موتی ہوندے نے ایویں چمکن گے۔ حضرت امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ ہے، ساڑھے نبی دے نام تے امام مہدی دا نام ہوئے گا۔ وہ مسلح امامت تے کھڑے نے نماز پڑھان واسطے، سامنے حضرت عیسیٰ نو ویکھن گے فوراً نبی دی حدیث ذہن چاہیے، پہ آج نبی دی حدیث سچی ہو گئی، فرمان کے اگے آ جاؤ، تسی نبی ہو، تسی نماز پڑھاؤ، اسی تھوڑے مگر نماز پڑھنا چاہنے ہیں۔ تے حضرت عیسیٰ علیہ السلام کہیں نے نماز تسا پڑھانی ہے، میں تھوڑے مگر پڑھنا آیا، کیوں؟ آج میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا۔ کی بن کے آیا؟ امتی بن کے آیا۔ ایک دلیل، حضرت عیسیٰ نے امتی بن کے آنا ہے، نبی بن کے نہیں آنا۔ اگے تجھی گال سنو، اللہ نبی عیسیٰ نو قرآن حدیث سکھا کے بھیجن گے، حضرت عیسیٰ آن گے قرآن حدیث تے عمل کرن کے بھی کروان کے بھی، شادی کرن کے 45 سال زندہ رہن گے، اور حضرت عیسیٰ علیہ السلام آخری حج کر کے مکے چو مدینے دی طرف نکلن گے، درمیان چو مقام روح آئے گا، اوتھے حضرت عیسیٰ دی موت ہوئے گی، وفات پا جان گے، جنازہ مسجد نبوی چوئے گا، پڑھن والے سارے مومنین ہون گے، آپ دی قبر پاک روضہ رسول تے اندر، نبی تے قدمہ وال خالی جگہ پئی ہے روضہ رسول،
اس خالی جگہ دے اتے حضرت عیسیٰ نو دفن کیتا جائے گا. آقا فرماندے نے میں تے عیسیٰ قیامت دے دن اکو قبر دے وچوں ہی باہر آواں. وہ فائدہ ہوندا جی کوئی نہیں. مرزا غلام احمد قادیانی کانا الو دا پٹھا سب تو پہلا انہیں جڑا دعویٰ کیتا سی سن 1891 دے اندر 2 کتاباں انہیں لکھیاں. پہلی کتاب سی توضیح المرام, دوجی کتاب سی فتح اسلام. انہاں 2 کتاباں دے اندر مرزے نے دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا. تو بعد انہیں پھر دعوے کیتے میں خدا بھی ہاں, میں ابراہیم بھی ہاں, میں موسیٰ بھی ہاں, اور میں محمد بھی ہاں, میں امام مہدی بھی ہاں. پتہ نہیں کنے کو نے دعوے کیتے. پہلا دعویٰ یہ سی کہ میں عیسیٰ بن کے آیا. ہن کانا دجال کہہ رہا ہے میں عیسیٰ بن کے آیا, تے عیسیٰ کہہ رہے نے میں محمد دا امتی بن کے آیا. جلدی سمجھ آ رہی. یہ 2 کتاباں امرتسر دے پریس دے اندر چھپن واسطے گئی. اہل حدیث دے سرخیل مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ پریس دے اندر کسے کام واسطے گئے. پریس والے نے دسیا جی ایک نواں فتنہ ایجاد ہوا ہے. پتہ لگا جی کہنے لگے کیڑا؟ مرزے نے دعویٰ کر دیتا ہے میں عیسیٰ ہاں. اے اس 2 کتاباں نے. مولانا نے وہ کتاباں پڑھیاں, چہرہ سرخ ہو گیا غصے نہ, یہ نواں فتنہ اٹھ پیا ہے. 1891 دے اندر سب تو پہلے جن نے تحریک کے ختم نبوت دی بنیاد رکھی وہ اہل حدیث عالم دین مولانا محمد حسین بٹالوی. اگے آئیے. مولانا محمد حسین بٹالوی نے نا ایک پیج لکھیا, او دے وچ یہ لکھیا کہ ایک بندہ آندا میں عیسیٰ ہاں, ایک بندہ آندا میں ابراہیم ہاں, میں موسیٰ ہاں, ایک بندہ آندا میں خدا ہاں, میں محمد ہاں. سارے دعوے کردا ہے. او دے متعلق کی فتوی علماء کرام دا وہ لکھ کے پیش کیتا حضرت مولانا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ دے سامنے. محدث جنہ دا جامعہ نظیریہ مدرسہ سی دلی دے اندر, اس وقت دے بہت بڑے شیخ اور مفتی اور اہل حدیث دے بہت بڑے بادشاہ سید نذیر حسین دہلوی جدو انہاں دے سامنے پیش کیتے گئے سوالات تے انہاں نے تھلے اپنے قلم نہ لکھیا جدے اندر اے دعوے موجود نے وہ بندہ کافر ہے, بے ایمان ہے, مرتد ہے, دجال ہے, کذاب ہے اور وہ جھوٹا ہے. مولانا نذیر حسین دہلوی نے تھلے لکھ کے تھلے اپنی مور لائی, اپنے سائن کر دیتے. مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے اس فتوے نو لیا, ہندوستان دیاں بستیاں تے شہرہ دے اندر پیدل چل کے 200 علماء دے اس فتوے تے سین کرائے. مرزے غلام احمد قادیانی دے کافر ہون دے متعلق جڑا فتوہ سید نذیر حسین دہلوی نے دیتا, انہاں 200 علماء چ بریلوی علماء بھی شامل سن, دیوبندی بھی شامل سن, اہل حدیث بھی شامل سن. مرزے نے اپنی کتاب روحانی خزائن دی جلد نمبر 11 صفحہ نمبر 52 دے یہ بات لکھی ہے, میرے اتے سب تو پہلے کفر دا فتوہ لوان والا, کفر دا فتوہ دین والا وہابی مولوی مولانا محمد حسین بٹالوی تے سید نذیر حسین دہلوی رحمت اللہ. یہ نہیں گل دی سمجھ آ گئی. اگے آئیے. انہاں کتاباں دا جڑیاں مرزے نے لکھیاں, اس تو پہلے مرزے نے سب تو پہلے جنہیں مبالغہ کیتا پتا جی ہوتا کون سی؟ بولو نہیں ہے گا. سب تو پہلے جنہیں مبالغہ کیتا سی 1893 دے اندر امرتسر دی عیدگاہ دے اندر, وہ سی مولانا عبدالحق غزنوی رحمت اللہ علیہ.
جنہوں نے سب تو پہلے مرزے نہ مبالغہ کیتا ہے 1893 مرزے دی موت واقع ہوئی مرزا 1908 دے اندر مریا تے 1917 دے اندر مولانا عبدالحق غزنوی فوت ہوئے مرزے دے مرن تو 9 سال بعد مرزے دے جھوٹا ہوندی دلیل نمبر 1 اے پہلیاں دلیلاں عیسیٰ ہونا لیا تو او دے بھی دسنا پھر 1903 دے اندر ایک کتاب مارز وجود چاہی انہاں 2 کتاباں دے جواب وہ کتاب لکھن والا اہل حدیث دا سرخیل حضرت مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ جنہاں نے تائید اسلام تے کتاب لکھی 1903 دے اندر مرزے دیاں انہاں کتاباں دے جواب دے اندر اور دوجی گل برے صغیر پاک و ہند دے اندر سب تو پہلی کتاب جڑی سیرت تے لکھی گئی او دا نام سی رحمت للعالمین وہ بھی قاضی سلمان منصور پوری نے لکھی جڑے چیف جسٹس سن اس وقت دے دور دے اندر اور اہل حدیث تائید اسلام چ مولانا قاضی سلمان منصور پوری نے کیا مرزے نو کہ تو آنا میں عیسیٰ بن کے آیا حضرت عیسیٰ نے تے ہونا ہے دمشق دے اندر تے تو جمن دیا قادیان دے اندر انہیں ہونا ہے قیامت دے قریب وہ دی پشین کوئی دیتی ہے آمینہ دے لال نے چولے تیری پشین کوئی کنے دیتی ہے وہ دا جنازہ پڑھنا ہے مومنین نے تے تینوں مننا لے تے سارے کافر بے ایمان نے وہ حضرت عیسیٰ بن مریم نے تیرے پیو دا نا غلام مرتضی تیری ماں تو ماں کلی جو پیدا تے نہیں ہویا نالے او عیسیٰ بن مریم نے انہاں تے کتاب نازل ہوئی ہے انجیل تیرتے کیڑی کتاب نازل ہوئی ہے او دی موت واقع ہوئے گی انہیں فوت ہونا ہے آخری حج کر کے جو واپسی مدینے جانا ہے او دا جنازہ مسجد نبوی چونا ہے دفن آمینہ دے لال دے قدمہ چونا ہے چولے تو ایتھے مرنا ہے ایتھے مگروں لینا ہے تو تو آنا میں عیسیٰ نال پھر مولانا قاضی سلمان منصور پوری نے کیا میری پشین گوئی نوٹ کر مرزے نو کیا میری یہ پشین گوئی ہے تیرا مرنا مدینہ کے دور دی گل لے تو مکے مدینے دی ہوا بھی نہیں پا سکے گا اور مرزا اس پشین کوئی تو بعد 10 سال زندہ رہے اور 10 سالہ دے اندر نہ وہ مکہ ویک سکیا نہ وہ مدینہ ویک سکیا 10 سالہ دے اندر مکہ مدینہ دی ہوا ایک زندگی چے کج نہیں ہونے کیتا نہ کو عمرہ کیتا یہ پشین کوئی کی دی سی اہل حدیث عالم دی مولانا قاضی سلمان منصور پوری رحمت اللہ اسی دور دے اندر 1903 چی کتاب لکھی شہادت القرآن حیات مسیح تے لکھن والا کون ہے مولانا ابراہیم میر سیال کوٹھی رحمت اللہ علیہ حضرت پروفیسر ساجد میر صاحب دے حقیقی دادا جان کتاب لکھی 2 جلداں دے اندر او دی تقریر کی تھی پیر میر علی شاہ نے اور وہ کتاب لکھ کے گئی مرزے دے کول مرزا اس کتاب تے لکھن تو بعد 5 سال زندہ رہا ہے 50 سالہ چ مرزا اس کتاب دا جواب نہیں دے سکیا اور اس تو بعد مرزے دی ذریت آج تک زندہ ہے قیامت تک جواب نہیں دے سکے دی آج تک اس کتاب دا جواب مرزائی دے ہی نہیں سکے اور وہ شہادت القرآن 2 جلداں موجود ہے پیر میر علی شاہ نے الفاظ کے اس کتاب تے لکھی ہے پیر میر علی شاہ نے قیامت تک کوئی کتاب بھی حیات مسیح تے نہ لکھی جائے مولانا ابراہیم میر سیال کوٹھی دی شہادت القرآن ہی کافی اور مولانا ابراہیم میر سیال کوٹھی ملنے واسطے پیر میر علی شاہ نو پشاور گئے عصر دی نماز دا ٹائم ہویا مولانا فرمان لگے تو ہی نماز پڑھاؤ
मुरीदीन विच बैठे सन, वो कहन लगे भाभी ये साडी नहीं है पिछे होंदी। पीर मेहर अली शाह फरमान लगे जिदी हुंदी है वो पढ़ ले, जिदी नहीं हुंदी दफा हो जाओ इथों। अज पीर मेहर अली शाह मौलाना इब्राहिम मीर सियालकोटी पिछे नमाज पढ़े। मिर्जे ने एक दफा इश्तिहार छाया किया अमृतसर च, मेरे नाल जिदा दिल करदा मुनाजरा कर। मौलाना मुहम्मद हुसैन बटालवी आए, मौलाना मुहम्मद हुसैन बटालवी रहमतुल्लाह अलैह 11 दिन मुनाजरा होया सी मौलाना मुहम्मद हुसैन बटालवी ना, और 12वें दिन मिर्जा फिर नसिया अगे चढ़ के। उस तो बाद अमृतसर च मिर्जा नहीं वड़िया। फिर मौलाना मुहम्मद हुसैन बटालवी ने चैलेंज किया, उन्हें क्या मिर्जिया एक आलमे दीन ना तू मुबाला कर लै, उहदे नाल मुबाला करन तो बाद अगर तू 10 दिन जिंदा रह जाए मैं अहले हदीस मसलक छड़ दिया। मिर्जा कहने लगा केड़ा आलमे दीन है? उन्हें क्या मौलाना मोइनुद्दीन अब्दुर रहमान लखवी, मौलाना मोइनुद्दीन लखवी दे हकीकी दादा जान, ओदे नाल तू मुबाला कर ले। उन्हां ना 10 दिन जिंदा रह गया ओदे मुबाले तो बाद, ते मैं अज तो बाद मसलक छड़ दिया। मिर्जे दे सामने जदों ना आया मिर्जा नस गया, कहने लगा मैं मौलवी ना नहीं कोई भी मुबाला करना। मौलाना मोइनुद्दीन लखवी नूं पता लगा, मोइनुद्दीन अब्दुर रहमान लखवी नूं, मौलाना मुहम्मद हुसैन बटालवी नूं कहन लगे यार तू टाइम ही बड़ा लम्मा 10 दिनां दा दे छड़िया, कदी तू 3 दिनां दा टाइम देना उन्हें दूजे दिन ही फुड़ जाना सी, उन्हें 3 दिन भी नहीं निकलने। फिर मिर्जे ने बकवास की थी, उन्हें क्या जी मौलाना मोइनुद्दीन अब्दुर रहमान लखवी दे घर औलाद नहीं पैदा हो सकती। फिर अल्लाह ने उन्होंने औलाद ना नवाजिया, बेटा दिता मौलाना मुहम्मद अली मदनी लखवी रहमतुल्लाह अलैह। ये मौलाना मोइनुद्दीन लखवी रहमतुल्लाह अलैह दे बाप सन। ये मदीने च पढ़े, मदीने च ही रहे, इन्हां दी कब्र भी अज जन्नतुल बकी दे अंदर है। और फिर अपनी तकरीर च कहते होंदे सन लोको मिर्जे दे झूठा होने की दलील है मौलाना मोहम्मद अली मदनी लखवी जे, क्योंकि मिर्जे ने क्या सी मेरे बाप नूं अल्लाह औलाद नहीं देनी, ये घर औलाद हो ही नहीं सकती, ते अल्लाह ने मैनू पैदा किया। ते नाल मिर्जा भी आंदा सी ये मैनू अल्लाह की तरफों ना वही आई है, इल्हाम होया। इल्हाम किवें होया? फरिश्ता कौन है? वही लियाउण वाला है, उसदा नाम है टीची मीची। गल दी समझ आउण डई जे? पहली वही की आई है, मिर्जा अपनी किताब च लिखदा पहली वही आई है आई लव यू, ये पहली वही आई है आसमान ते मेरे कल्ले दे मोजज़े 3000 ने, सारे नबियां दे मोजज़े 300 ने। तेरा पहला मोजज़ा की है? जदों मेरी शादी हुई मैं शादी दे काबिल ही नहीं सा, ते दूजा मोजज़ा है जे 9 महीने नहीं नंगे ते बच्चा भी पैदा हो गया। हजरत अल्लामा शहीद रहमतुल्लाह अलैह फरमाते ने वो मोजज़ा तेरा नहीं हो तो तेरी बीवी दा होया। अगे आइए तहरीक के खत्मे नबूवत के अंदर शेखुल इस्लाम जिन्होंने शेरे पंजाब का लकब मिले अबुल वफा मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह अलैह, मिर्जा जिहड़ा सी मौलाना सनाउल्लाह अमरसरी दा क्लास फेलो सी। इन्हें जो नबूवत का दावा किया मौलाना सनाउल्लाह फरमान लगे वो तेनू कन फड़ा के उत्थे लितर पैंदे हन स्कूले ते तू चवले हो नबी बन गया ते सारी जिंदगी तू मेरी नकल मारदा रहा। आना है इधर करके जरा थोड़ा पर चले इधर करके ले तो तू उत्थे नकल मारदा रहा, हुण तू कहीं ना मैं नबी हाँ। मौलाना दी बड़ी बेइज्जती करदे सन, इनू चित्तर ओ फेरदे हन कन फड़ा के। उस्ताद नलायक बड़ा सी ना, ते मौलाना दे नाल बड़े मुनाजरे तो लेकिन नस जांदा ये अगे अगे ते मौलाना सनाउल्लाह अमरसरी पीछे पीछे होंदे सी। अज जिवें पिछले दिन टोका अगे अगे ते मैं ओहदे मगर मगर क्यों कारी अब्दुल शकूर बरक ये फिर ना सब तो ज्यादा किताबा मिर्जे के खिलाफ मौलाना सनाउल्लाह अमरसरी ने लिखी
اور ایک دفعہ مناظرہ ہویا تے مولانا فرمان لگے تو اپنے نا نبی ہون دی دلیل پیش کر. آندا لو جی یہ بھی کوئی اوکھا کام ہے. قرآن چاہیا ہے اسمہ احمد. حضرت عیسیٰ نے کہا میرے تو بعد جنہا نبی آئے گا وہ نام احمد ہوئے گا. میرا نام ہے غلام احمد. میں انی غلامی احمد دی کیتی ہے. غلام لٹ گیا احمد رہ گیا وہ میں ہی ہوں. مولانا فرمان لگے میرا نام ہے ثناء اللہ. میں اللہ دی ثناء انی کیتی ہے. ثناء لے گیا باقی اللہ رہ گیا. تے میں چولے جان دیئے تینوں کدوں نبی بنا کے بھیجیا ہی. یہ پھر مولانا دیاں مناظریاں تو تحریر تو کتاباں تو اینا تنگ پیا. انہیں پھر ایک لیٹر لکھیا رسالہ مجموعات ایک کتاب مرزیاں دی. وہ دے اندر مرزے دا لیٹر موجود ہے. وہ دے اتے لکھ دا ہے اگر میں جھوٹا ماں تے میں حیضے دی موت مولوی ثناء اللہ امر سری دی زندگی جو مر جاواں. اگر میں جھوٹا تے اگر ثناء اللہ امر سری جھوٹا ہو میری زندگی جو مر جائے حیضے دی موت. اس لیٹر تے لکھن تو بعد مرزا 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہا. کتنے دن یاد کر لو. دیوبندی بریلوی دال آ جاندے نے عقیدہ ختم نبوت ساڈا ہے. ساڈے ہن بھابیاں نوں پتہ کو نہیں. جنی چاپلوسی اینا کیتی ہے مرزے دی. کوئی زندگی دا مبالہ وکھاؤ مولوی احمد رضا خان بریلوی دا. ایک مبالہ وکھا دیو ایک مناظرہ وکھا دیو. میں چیلنج کرنا ایک مناظرہ مولانا احمد رضا خان بریلوی نے کیتا ہوئے مرزے نا. ایک مبالہ کیتا ہوئے وکھا دیو. الحمدللہ ہندوستان دیاں بستیاں چی شہراں چی جا کے یہ دے مگر دا تعاقب کیتا ہے تے اہل حدیث علماء نے کیتا ہے. اور مرزا پھر حیضے دی موت مرے ہے کتھے لاہور دے اندر لیٹرین کیونکہ انہاں دا ایڈا اللہ نبی موت بھی انہوں چنگی جگہ دے آئی. یہ دی بیگم صاحبہ لکھ دی ہے مرزے دی مرزا صاحب نو نا 2 منٹا جی 4 آری لیٹرین چ جانا پہنا ہے. تو میں پھر کیا مرزا صاحب تھی بہ ہی لیٹرین چ رہو. یہ پھر مر گیا لیٹرین دے وچے ہی مر گیا بیٹھے ہی ننگا ہی پیشاب کرتا مریا. تو میں کیا جتھے نبی فوت ہوندا ہے اوتھے ہی آمینہ دے لال دنیا تو گئے. صحابہ چ اختلاف پہ گیا ہے. یمن والے آندے نے آسا نبی پاک نو یمن چ کھڑ کے دفن کرنا ہے. روم والے کہندے نے روم چ. حبشے والے کہندے نے حبشے چ. شام والے آندے نے شام دے اندر. میں قربان جاواں میرے ابو بکر اٹھ دے نے تلواراں میانا چو باہر آ جاندیاں نے. تے میرے ابو بکر اٹھے فرمان لگے گل سنو لڑو نا. میں جگاں دے پیر کو حدیث سنی سی جتھے نبی فوت ہوندا ہے اوتھے ہی دفن ہوندا ہے. میں قربان جاواں پھر نبی پاک نو موت کتھے آئی ہے. ما بین بیتی و منبری روزت من ریاض الجنہ. میرے آقا فوت ہوئے نے تے جنت دے ٹکرے دے اندر میرے پیغمبر دی قبر پاک بنی ہے. تے میں قربان جاواں جتھے نبی دی 4 پائی پئی سی 4 پائی دے تھلے میرے نبی دی قبر پاک بنی ہے. اللہ اکبر کبیرہ. اما عائشہ حجرہ دے اما جی عائشہ دے حجرے دے اندر ایسرا پردہ لمکیا ہے. تے دجے پاسے میرے پیغمبر دی میت پاک کنے دین سوار منگل بدھ دی شام نو میرے آقا علیہ السلام نو صحابہ دفن کر کے جدو واپس ہوندے نے تے فاطمہ فرماندیاں نے انس آج ایسے نبی نو دفن کر چھڑیا جے جدا کدی تسا تھوک وی زمین تے نہیں سی ڈگن دیتا. سنیے مرزا مریا ہے. یہ دی ٹرک چ لاش پا کے جدو امر سر دی طرف کھڑی گئی تے لوکاں نے اینے پخانہ اینی گندگی سٹی ٹرک دے اندر کے دی لاش گندگی دے تھلے نپی گئی. اور اس خبیث نو کسے نپے قادیان دے اندر. تے جے مریا کتے لیٹرین تے تینوں نپنا بھی گٹر چی چاہی جیسے بول دے رہی.
آئیے ذرا غور کیجئے، مرزے دے خلاف سب تو زیادہ کم جڑا مرزیاں دے خلاف پاکستان چوی اہل حدیثاں نے کیتا ہے۔ پاکستان سب تو پہلے اقلیت قرار دین دے متعلق مرزیاں نو جڑی تحریک چلی، اس تحریک دا بانی مولانا حنیف ندوی رحمت اللہ علیہ وہ بھی اہل حدیث تے مناظرے دے میدان چ پاکستان چ جن نے کام کیتا ہے سب تو زیادہ حضرت مولانا عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ، دوجے نمبر تے مولانا امدین گکھڑوی رحمت اللہ علیہ۔ پھر حال دے اندر جڑی تصنیف لکھی گئی مرزیاں دے خلاف القادیانیہ دے نام دے نال، وہ کنے کتاب لکھی؟ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے عربی دے اندر سب تو پہلی کتاب آل ورلڈ دنیا دے اندر قادیانیہ دے متعلق جڑی لکھی گئی وہ القادیانیہ کتاب حضرت علامہ شہید نے لکھی۔ جدو لکھ کے تے تھلے انہاں لکھیا متعلم مدینہ یونیورسٹی، چانسلر دے سامنے کتاب پیش کی تھی، انہیں کتاب ساری پڑھی عربی مرزیاں دے خلاف۔ چانسلر نے کیا متعلم کٹو ایتھے لکھو فاضل مدینہ یونیورسٹی۔ احسان لائی ظہیر علامہ صاحب فرمان لگے جی احسان لائی ظہیر فیل ہو گیا۔ چانسلر نے کیا جدن احسان لائی ظہیر فیل ہو گیا میں مدینہ یونیورسٹی بند کر دیا گا۔ کتاب لکھ کے رات نو اپنے سرانے رکھ کے سوں گے علامہ صاحب۔ گل سننا لیجئے، علامہ صاحب آندے نے میں ستا سا، مینوں پھر رات نو خواب آیا۔ خواب کی آیا؟ روضہ رسول دا دروازہ کھلا ہے تے آقا باہر آئے نے، ابو بکر و عمر بھی نال آئے نے، نبی علیہ السلام اگے کھڑے نے، ابو بکر و عمر پیچھے کھڑے نے، آقا روضۃ من ریاض الجنہ چ نفل پڑھا رہے نے۔ تے میں کہنا یارا روضہ رسول دا دروازہ تے کدی کھلیا نہیں، اج کیویں کھل گیا ہے؟ آواز آئی سان لئی ظہیر تیرے واسطے کھلیا ہے۔ تے علامہ صاحب آندے نے انی گل جے ہون ڈئی ہے تے میری اکھ کھلی تے مسجد نبوی دے میناریاں چوں آواز آ رہی سی اشہد ان محمد رسول اللہ۔ علامہ صاحب آندے نے او کتاب میں جا کے پیش کی تھی چانسلر دے سامنے تے اپنی خواب بھی دسی تے حضرت عبداللہ بن باز فرمان لگے حافظ احسان لائی ظہیر جیڑی تو القادیانیہ کتاب لکھی ہے نا تے ختم نبوت دی پاسبانی کی تھی، اللہ نے تیرے اس کام نو قبول کر لیا۔ اس واسطے میرے بھائیو تحریک ختم نبوت دے اندر پہلی صف دے اندر علماء اہل حدیث دا کردار ہے، باقی سارے بات دے اندر سب تو پہلا کام علماء اہل حدیث نے کیتا ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا الحمدللہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القرز وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جهنم وقنا عذاب الميزان۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ اللهم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات واذهب الباس رب الناس واشف الشافي لا شفاء الا شفاءك شفاء الله يغادر سقما۔ میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جن نے دکھی لاچار نے دکھ دور فرما، جن نے پریشان نے پریشانیاں دور فرما، جڑے احباب دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبراں نو جنت دے باغیچے بنا، جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جڑے بے نماز نے اللہ نمازی بنا، مولانا برک صاحب دی محنتاں کوشاں کاوشاں اللہ قبول فرما، اللہ اس مرکز نو قیامت دی دیواراں تک آباد فرما۔ جن نے میرے دوست احباب بزرگ ماما بہنا بیٹیاں آئیاں اللہ سب دانا قبول فرما، سب نو دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما، سب دیاں گھریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں دور فرما۔ اللہ جتنے ساڈے عزیز بیمار نے شفاواں عطا فرما، ساڈے عزیز و اقارب جنہیں بیمار نے اللہ شفاواں عطا فرما۔ اللہ جنہیں عزیز و اقارب دنیا تو چلے گئے انہاں دی قبراں نو جنت دے باغیچے بنا، ساڈیاں اولاداں نو نیک بنا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔
حضرت امیر معاویہ سے روایت ہے ایک دن صحابہ اکرام جلسے کی صورت میں جمع تھے، محفل منا رہے تھے جس میں اللہ کی حمد و ثنا نبی پاک کی آمد کا تذکرہ کر رہے تھے اور تو سرکار دو عالم جب تشریف لائے ان کو بہت پسند آیا اور بشارت دی۔ محفل کے بارے میں جبریل نے مجھے خبر دی ہے، اللہ تعالیٰ تمہاری اس محفل پر فرشتوں میں فخر فرما رہے ہیں۔ مسند احمد حدیث نمبر 19 نسائی شریف تبرانی اسناد صحیح ہے۔ بہرحال یہ حدیث ہے تھوڑے سامنے انہیں نمبر دیتے نے، جا کے آپ ہی پڑھ لیا جی، حدیث کو نہیں کوئی بھی ہے انہیں ہمیں اتنے نمبر دے شرے، کوئی ایسی حدیث نہیں۔ میلاد دا بدعت شروع ہون رہی ہے 600 سال بعد، ادو کیویں صحابہ نے شروع کر لی۔ میلاد النبی کتاب مولانا طاہر القادری صاحب او دے صفحہ نمبر 272 تے طاہر القادری صاحب لکھ دے نے صحابہ نے میلاد اس واسطے نہیں منائی کہ انہاں نو غم بڑے سن، تے مولوی غلام رسول سیدی جامعہ سیدیہ کراچی والا لکھ دے شرح مسلم صحابہ نے میلاد اس واسطے نہیں منائی انہاں نو کام بڑے سن۔ ایک کاندا غم بڑے سن، دوجا آندا کام بڑے سن۔ پھر اسی مسلم دے اندر شرح چ لکھیا ہے کہ نبی پاک دے صحابہ نے میلاد یہ مروجہ عید میلاد کا ثبوت صحابہ اکرام تابعین تبع تابعین اور ائمہ اکرام کے دور میں نہیں تھا، یہ بعد کی ایجاد ہے۔ اس طرح رسالے میلاد حبیب کتاب ہے، وہ دے وچ بھی انہاں لکھیا ہے بعد دی اختراع ہے۔ اختراع ہمارا ہوندا کھڑی ہوئی 1933 دے اندر نور بخش توکلی نے پہلا جلوس کڈیا سی مار روڈ دے اوتے، میلاد دے موضوع تے نہیں وفات النبی دے موضوع تے۔ آج تو 32-33 سال 35 سال پیچھے جاؤ تے وفات النبی دے موضوع تے پہلا جلوس نہیں، ہاں کئیاں بابیاں نو پتہ ہے۔ بعد لوکاں نے رولا پایا، اساں رولا پایا او نبی دی وفات دا جلوس کر دیو، کوئی شرم کرو۔ انہاں وفات کٹ کے نال میلاد لکھ دیتا۔ 1984 دی گل ہے یا غالباً 85 دی، اخبار میرے کو گھر پہ ہے لائبریری۔ پھر نور بخش توکلی، شاہ احمد نورانی، پیر جماعت علی شاہ، یہ 3-4 بندے ضیاء الحق نے جا کے ملے، انہوں نے کہا حضرت ایتھے عید بھی پا دیو۔ ضیاء الحق نے اپنے قلم نہ لفظ عید لکھے، وہ اگے میلاد النبی سی، پھر عید میلاد النبی ہو گیا، نال جشن دا لفظ یاراں نے کولوں ٹھوک لیا، کی ہو گیا جشن عید میلاد النبی۔ عید دا لفظ 1984-85 تو پہلے کو نہیں سی۔ ضیاء الحق نے اپنے قلم نہ لکھیا ہے تے شاہ احمد نورانی نے بطور تبرک ضیاء الحق دے کولوں قلم لیا جدے انہوں نے لفظ عید پایا سی۔ ہن عید دا لفظ جڑا ہے اسلام آباد چو تیجی عید بنی، اسلام چیزاں دو ہی نے۔ نبی نے اپنی پیدائش دے دن روزہ رکھیا، سوار دے دن پوچھا گیا تو سوار نے روزہ فرمایا میں اس دن پیدا ہویا، تے جدن نبی نے روزہ رکھیا سوار جدن عید ہوئے او دن روزہ نہیں ہوندا، جدن روزہ ہوئے او دن عید نہیں ہوندی۔ نبی نے پوری زندگی روزہ نہیں چھڑیا۔ گل دی سمجھ آ رہی؟ تو اس واسطے یہ بدعت ہے جس مولوی نے لکھے ہے یہ حدیث لکھی ہے یہ بالکل جھوٹ ہے، منسوب کیتا ہے امیر معاویہ وال نبی پاک دا نام وچ کو نہیں، لیکن امیر معاویہ دے کولوں بھی یہ دلیل نہیں مل سکتی۔ یہ بلکہ لے جو حدیث 53-31 ہے، 500 ہے، میرے کو حدیث پئی ہے، میں ویکھاں گا جا کے، کدی سوال ہی پیدا نہیں ہوندا یہ بات ہوئے۔ میرا تجربہ آخر میں 21-22 سال دا عرصہ ہو گیا خطابت دے میدان 8 سال میں مدرسیاں پڑھیا الحمدللہ، تے سانو انہاں بھی نہیں پتا یہ ضعیف حدیث بھی نہیں، صحیح تے دور دی گل۔ اور مولوی دلیل میلاد النبی دی قرآن چو دین دے ویکھو نا انہاں دی کھوپڑی کام کر دی ہے۔ قرآن نبی تے نازل ہویا ہے تے قرآن دے وچ میلاد النبی دا لفظ جڑا ہی وہ نبی پاک دور تو یا عید دی میلاد النبی دا ثبوت قرآن چو دے رہا ہے، حدیث چو دے رہا ہے، جڑی 600 سال بعد شروع ہوئی۔ تے پھر نال مولوی اندر بدعت ہس رہا ہے،
حضرت امام مالک دا قول علامہ شاطبی نے اپنے رسالے چ نقل کیتا ہے، جڑا بندہ بدعت نو ایجاد کر کے بدعت حسنہ کہندا ہے، فرمایا من ابتدع الاسلام فقد رعا حسنتا فقد خان محمدن صلی اللہ علیہ وسلم، جن نے بدعت حسنہ کہہ کے نوی بدعت نو ایجاد کیتا ہے اسلام، او دا عقیدہ ہے کہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے، دین تے ہی پورا کرن دے چے جائے کہ الیوم اکملت لکم دینکم، دین مکمل ہو گیا ہے، ہن جنہیں لینا ہے اتھوں اے دے وچوں لے گا، جنہیں دینا ہے دے وچوں دے گا۔ اللہ تعالیٰ عمل دی توفیق۔